نبی کریم علیہ الصلوۃ والسلام 5 وقت نماز پڑھ کے پہلے بیٹی دے ویڑے آندے نے، پھر اپنے گھر جاندے نے، نال ہی بالکل نال ہی قریب ہی تے بیٹی دا گھر ہے، پر گرمیاں دی دوپہر تے پھر دل کرے پھر جاواں۔ سرکار بیٹی دے گھر آئے تے ویکھیا بیٹی تندور وچ روٹیاں پی لگاوے، متھے تے پسینے تے قطرات ہیں۔ اب بیٹی روٹی پکاندی ہوئے تے ماں نو شفقت آوے، پیار آوے تے ماں کہندی بیٹی اٹھ، تو گرمی بڑی ہے تو اٹھ کے میں روٹیاں پکا دینیاں، پر ایتھے ماں تے ہے کوئی نہیں سی۔ سید عالم آئے تے ویکھیا بیٹی روٹیاں پکا رہی تے متھے تے پسینے تے قطرے نے۔ نبی پاک نے فرمایا بیٹی زہرا تو پیڑے بنا کے دے، میں تیرا بابا محمد تینوں روٹیاں پکا کے دے۔ سیدہ زہرا پاک پیڑے بنا کے دے رہی ہے تے میرے نبی روٹیاں لگائیں، چند روٹیاں لگا کے نبی پاک حجرے چاہے تھے، تھوڑی دیر گزری تے سیدہ زہرا بھی پردہ کر کے آ گئیاں، نبی پاک دے سینے لگ گئیاں۔ حضور نے فرمایا بیٹی میں تے ہون مل کے آ رہا تو تسی کیوں ہی نہیں پریشان؟ عرض کی تھی بابا جڑیاں روٹیاں میں لگائیاں او پک گئیاں، پر جڑیاں تسی لگا کے آئے او نہیں پک دیاں۔ مسکرا کے فرمایا بیٹی یہ دوزخ دی اگ بھی آ جائے تے روٹیاں پکنیاں کوئی نہیں، ہاتھی محمد دے لگ گئے ہیں۔ او یار جڑے آٹے نو نبی دا ہاتھ لگ جائے انہوں تے اگ پکاوے ہی نہ، آج جنہ دیا رگا چی محمد دا خون وسدا ہے۔ وہ جڑے ہیں نہیں سیدزادے، او جڑے سیدزادہ پاک دی نسل ہون، پتہ لگیا جڑے آٹے نو رسول اللہ دا ہاتھ لگ جائے اللہ اونوں آٹے نو بھی اگ نہیں